मोहम्मदी सिटी सेंटर फतेहगढ़ एजेंसी रोड वेलपुरा सियालकोट। राब्ता मोहम्मद अली 030061337113, मोहम्मद उस्मान 030061711415। इन्नल हम्दुलिल्लाह वस्सलातु वस्सलामु अला मन ला नबिय्य बअदा। अल्हम्दुलिल्लाहि वलिय्यिहि वस्सलातु वस्सलामु अला नबिय्यिहि अरसलहुल्लाहु बिल्हक्कि बशीरन व नज़ीरा व दाइयन इलल्लाहि बिइज़्निहि व सिराजम मुनीरा। इन्नल्लाहा व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लु अलैहि वसल्लिमू तस्लीमा। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। सुब्हानका ला इल्म लना इल्ला मा अल्लमतना इन्नका अंतल अलीमुल हकीम। अल्लाहुम्मा अन्फ़अना बिमा अल्लमतना वअल्लिमना मा यनफ़अुना वज़िदना इल्मा। अल्लाहुम्मा जअलनी मुबारकन ऐनमा कुन्तु। अम्मा बअदु फ़अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। कुल हुवल्लाहु अहद अल्लाहुस समद
لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد أو كما قال الله تعالى في مقام آخر لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. شان والے نے بڑے حرف یاروں الف بے تے جیماں دا مل کوئی نہیں جڑیاں نام محمد نو لگن صلی اللہ علیہ وسلم. شانہ والے نے بڑے حرف یاروں الف بے تے جیماں دا مل کوئی نہیں جڑیاں نام محمد نو لگن اینا سونی امیمان دا مل کوئی نہیں تے جڑی لوریاں دے وے محبتاں تھی جڑی لوریاں دے وے محبتاں تھی اس بہن شیمان دا مل کوئی نہیں جدی گود وچ میرے آقا کھیڈے اس دائی حلیمان دا مل کوئی نہیں. ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے. درود و سلام نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے زیوکار معزز سامعین و سامعات اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر التجا ہے پروردگار عالم ساڈا ساریاں دا اج دا اس مقام تے جمع ہونا احباب دا اہتمام و انتظام فرمانا محترم جناب حافظ محمد اسلم اسد صاحب انہ دے رفقاء مقامی جماعت اللہ تعالیٰ سبنا دیاں محنتاں کوششاں کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے آمین. میرے خیال میں سپیکر اتے بھیج دینا چاہیے ہے اتے بہت ہی چنگی تقریر ہو رہی ہے. حضرات آج دی اے عظیم و شان کانفرنس میرے تو قبل ماشاءاللہ بڑے جاندار شاندار خطابات ہو چکے نے اور میرے تو بعد اے سلسلہ
رات گئے تک جاری و ساری رہے گا۔ آئیے ماشاءاللہ 10:30 ہو چکے نے، تہاڈا ہلے تک جلسہ سنن دا موڈ نہیں بنیا، بن جانا چاہیے۔ ماشاءاللہ بن گیا کہ نہیں؟ ذرا گوڈے چھاڑ دیو، اللہ تانوں سلامت رکھے۔ ذرا ہوشیار ہو کے بیدار ہو کے توجہ دے نال انہماک دے نال تشریف رکھو۔ تے میں خواتین دے اگے بھی گزارش کراں گا، خدا را چپ کر جو، جلسہ سن واسطے آئیاں جے، شاپنگ کرن نہیں آئیاں۔ اللہ تعالیٰ تانوں سلامت رکھے۔ آئیے رات میرے ذمے جو آپ صاحب نے عنوان لگائے، حمد اور نعت۔ حمد اللہ تعالیٰ دی تعریف اور نعت میرے پیغمبر علیہ السلام دی عظمت، آپ علیہ السلام دی تعریف۔ آئیے اللہ تعالیٰ دی حمد کیے، اللہ تعالیٰ دی حمد اللہ نے اپنے قرآن پاک دے اندر خود بیان فرمائی۔ آئیے اللہ دا قرآن بڑے پیار بڑی محبت دے نال سماعت فرمانا ماشاءاللہ۔ اہلاً سہلاً مرحبا۔ مبلغ اسلام خطیب پاکستان حضرت مولانا حافظ محمد عثمان شاکر صاحب حفظہ اللہ، اور محسن جماعت حضرت مولانا مفتی کفایت اللہ شاکر صاحب، ناظم تبلیغ مرکزی جمعیت اہل حدیث پنجاب تشریف لائے۔ اہلاً سہلاً مرحبا۔ اور اسٹیج تے قائدین علماء کرام تشریف فرمانے۔ آئیے توجہ کرنا، زیارت فرماؤ اور توجہ میرے ول کرو، توجہ کرنا۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے میرے پیغمبر دے قلب اطہر تے قرآن نازل فرمایا۔ اللہ فرماتے ہیں للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یغفر لمن یشاء اناثا ویغفر لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء حکیما انہ علیم قدیر۔ اللہ اکبر۔ اللہ کا حمد سننا، اللہ دا قرآن حمد بیان کر رہے، توجہ کرنا۔ فرمایا للہ کی ملک السماوات والارض، اے کائنات والیو زمین و آسمان دی بادشاہت رب دے خط دے اندر ہے۔ اللہ اکبر۔ اللہ کیسی بادشاہت میرے رب دی۔ فرمایا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ اللہ اکبر۔ اللہ ساری کائنات دیاں بادشاہتاں میرے رب دے خط دے اندر ہے۔ ساری کائنات دا داتا میرا رب ہے۔ ساری کائنات دا پروردگار عرشاں والا خدا، ساری کائنات دیاں ڈوبیاں بننے لان والا عرشاں والا رب ہے۔ ساری کائنات نو پتر دین والا عرشاں والا رب ہے۔ ساری کائنات نو دھیاں دین والا عرشاں والا رب ہے۔ لیکھاں چمیک مارن والا عرشاں والا رب ہے۔ دکھ دے وے تے میرا پروردگار ہے، سکھ دے وے تے میرا پروردگار ہے۔ اللہ فرماتے ہیں للہ کی ملک السماوات والارض یخلق ما یشاء۔ فرمایا او دے خط دے اندر بادشاہتاں او جاوے تے بنابے، جو چاہے پیدا کر دے، چاہے تے گورا پیدا کر دے وے، چاہے تے کاڑا پیدا کر دے وے، چاہے تے سونا پیدا کر دے وے، چاہے تے کوجا پیدا کر دے وے، چاہے تے چھوٹے قد والا پیدا کر دے وے، چاہے تے بڑے قد والا پیدا کر دے وے، چاہے تے امیر بنا دے وے، چاہے تے غریب بنا دے دے، کادے واسطے یخلق ما یشاء۔
اللہ اکبر اللہ او جو مالک او جو بادشاہ داتے اللہ اکبر اللہ کائنات دے رب نے اگے بداخت نال دس دیتا فرمایا یخلق ما یشاء یقبل من یشاء اناسا و یقبل من یشاء الذکور فرمایا میں چاہواں تے بیٹے عطا کر دیواں چاہواں تے بیٹیاں عطا کر دیواں چاہواں تے بیٹے تے بیٹیاں ڈلا کر کے دے دیواں چاہواں تے کچھ بھی نہ دیواں مرضیاں میریاں چل دیاں نے اللہ اکبر اللہ اس آیا مبارکہ دا ترجمہ انج کر لئیے ساری کائنات دا داتا تو کلا تیرا اندر چھڑ کے جایا نہیں جامدہ او جڑے ایک درد منگتے ذرا گج کے کو سبحان اللہ ساری کائنات دا داتا تو کلا تیرا در چھڑ کے جایا نہیں جامدہ ساری دنیا تیرا رزق کھاوے تیرے گھر وچ ذرا فرق نہ آوے اوے مور بلبل تے چڑیاں چکوراں قصہ سب دا سنایا نہیں جامدہ ساری کائنات دا داتا تو کلا تیرا در چھڑ کے جایا نہیں جامدہ اور بڑا محبت بریا جملہ سن کے تڑپ جانا شکم مائی دی اندر تو اللہ سونی شکل بناویں تو کلا ہوندی گھر تھا تے اللہ ہی اڈ بٹراں دے اندر بھی ہو جانی چاہی دیئے ہوندی گھر تھا تے اللہ ہی اللہ جنی دیر تک سارے نہ بولو گے میں اتھے ہی رکھاں گا ہوندی گھر تھا تے اللہ ہی ہوندی گھر تھا تے اللہ ہی اللہ تیرا ذکر بھلایا نہیں جامدہ ساری کائنات دا داتا تو کلا تیرا در چھڑ کے جایا نہیں جامدہ اور سیب کنوں تے گچھے انگوراں ون سونیاں تے لمیاں کھجوراں سیب کنوں تے گچھے انگوراں ون سونیاں تے لمیاں کھجوراں پھلام دارا سی پی پی کے مولا پھلام دارا سی پی پی کے مولا گیت غیران دا گایا نہیں جاندہ ساری کائنات دا داتا تم کھلا تیرا در چھڑ کے جایا نہیں جاندہ اللہ دا قرآن کی اعلان کر رہے اور مایا قل هو اللہ آخاب دے اللہ الصمد دے لم یلد ولم یولد دے ولم یکن لہ کفوا احد دے اللہ اکبر اللہ اے او صورت دے جڑا ہر بندہ ہر نماز پڑھ دے اللہ اکبر اللہ رب دیاں تعریفاں کر دے دنے بھی کر دے تے راتی بھی کر دے فجرے بھی کر دے سخرے بھی پر کر دے عصر بھی مغرب بھی عشاء بھی تہجد
تہجد بھی اشراق بھی کہندا کیے کو لوگوں واللہوں آخا دے اللہ سونیا تم کلائیں تیرا ساندھی کوئی نہیں تیرا شریک کوئی نہیں مالکہ ساری کائنات نو دکھ تے سکھ دین والا تمہیں مالکہ نفع نقصان دا مالک تمہیں اللہ کو اقبلہ ترجمہ کرام با سمیٹا اللہ کو اقبلہ بندہ نماز دے اندر پڑھے بندہ قرات کرے سورہ اخلاص پڑھے بتا کی کہندہ ہے اپنی زبان میں جو اس آیت دا ترجمہ کر جاما ہر بندہ ہر نماز وچ کہندے کہ قدرت والوں ایک آکھے ہو جاوے کانی کٹھی ہو کے آ جاوے پیرام دی ٹھاڑی قدرت والوں ایک آنکھیں ہو جاوے کھانی کٹھی ہو کے آ جاوے پیرام دی ٹھاڑی وہ دنیا دے ولیاں دا لگ جاوے میلا وہ روسا دے آ جانے ہر گردہ چیلا وہ سورے لگاوے اکیلا اکیلا نہ بن سکے گا ایک آنکھ دا ڈیلا اگر کوئی نکلی بنا بھی لوے گا بناون والا او دی قیمت لوے گا مگر اے دے وچوں نظر نہ پاوے گا او جننے تینو سب کو جی نوبت وچ عطایا تو ایک سانے او دے دا کی مل پایا قال اللہ تعالی یا ایوہ الناس انتم الفقراء الی اللہ اللہ کو اللہ کو اکبر اللہ میں قربان جاما میں اپنے رب دیاں خمداں پڑھدا جاما قرآن دیاں ایتاں جندرو اللہ دی قسمیں آجدہ میرا وقت ختم ہو جائے اللہ کو اکبر اللہ رب دیاں تریفاں دینے تیراتی اللہ صبح تے شامی زور تے اثرے دوپہر تے رات تے خندرے دے اندرے رب دیاں خمداں بیان ہو رہیاں نے اللہ دیاں تریفاں بیان ہو رہیاں نے بندہ نماز شروع کر دیتے کہندہ سبحانک اللہم و بحمدکا بندہ جناب رکوع دے اندر جام دے بندہ کہندہ سبحان ربی العظیم بندہ سجدے دے اندر جام دے بندہ کہندہ سبحان ربی العالی بندہ تشہد پڑھ کے سلام پہ پھر کے اللہ کو اکبر پھر اللہ دیاں تعریفاں بندہ سواری تے بیٹھا کہندے سبحان اللہ دی میرے رب دیاں تعریفاں میں قربان جاما گھر وڑیا تے اللہ دیاں تعریفاں گھروں نکلیا تے اللہ دیاں تعریفاں مسجد آیا تے اللہ دیاں تعریفاں مسجد چو نکلیا تے اللہ دیاں تعریفاں اللہ کو اکبر اللہ کھانا کھایا تے اللہ دیاں تعریفاں الحمدللہ الحمدللہ اللہ کو اکبر اللہ وہ لوگ رب دی تعریف قیامت تک بیان خمدی رہ گی جتے جتے میرے رب دیاں خمدہ گون گیاں نال نال میرے پیغمبر دیاں ناپتاں خون گیاں اللہ کو اکبر اللہ اور میرے پیغمبر دیاں ناپتاں میرے تو قبل کاری محمد ایوب صاحب پڑھ رہے سنے انہاں تو قبل بڑے شاعران نے پڑھیاں میں کہنا آج میں اپنے پیغمبر دی نعت پڑھا حق نہیں عطا کر سکدا کوئی نعت خان نہیں کرے میرے پیغمبر دی عظمت دا حق ادا نہیں کھندا کوئی شاعر میرے پیغمبر دی عظمت دے اندر شاعری کرے میرے پیغمبر دی عظمت دا حق ادا نہیں کھندا کو مقرر تقریر کر کے میرے پیغمبر دی نعت پڑھے اللہ کو اکبر اللہ میرے پیغمبر دی عظمت دا حق ادا نہیں ہو سکدا اللہ دی قسمیں او لوگوں نعت میرے پیغمبر دیے پڑھدا رب دا قرآن پہ آئے اللہ کو اکبر اللہ سننا اللہ دا قرآن ہے فرمایا اعوذ باللہ
بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته فيزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. اللہ اکبر. اللہ فرماتے نے تحقیق اسی مومن تے احسان کیتا اپنا پیغمبر بھیجیا. توجہ کرنا میں جڑی آیا مبارکہ پڑھیے بس دا ترجمہ کر کے تساں احباب کو اجازت چاہواں گا. اللہ اکبر صرف ترجمہ کرنے. توجہ کرنا. اللہ فرماتے نے اس باعثا فرمایا اسی اپنے پیغمبر نو بھیجیا. اس باعثا تو مراد میرے پیغمبر دی آمد ہے, میرے پیغمبر دی بے ست ہے. اللہ اکبر. میں قربان جاواں اسے آیت دے تحت میں قرآن پاک دیاں 4 آیتاں پڑھاں. میں وعدہ کر چکیاں میں اپنے پیغمبر دی نعت پڑھاں گا رب دے قرآن دے اندروں. اللہ اکبر. اس باعثا تو مراد ہے میرے پیغمبر دی آمد ہے. اور قرآن پاک نے میرے پیغمبر دی آمد دے تے کئی نعتاں پڑھیاں. میں 4 آیتاں پڑھ کے بات اگے چلانا چاہنا. اللہ فرماتے نے خوب الذی بعث بالامین رسولا. میں شروع دے اندر کیا تو اڈالے تک جلسے دا موڑ نہیں بنیا. بنا لو خدا را بنا لو. اللہ اکبر. اللہ توجہ کرنا. فرمایا الذی بعث بالامین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین. دوسرا مقام ہے اللہ فرماتے ہیں والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون. والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا. ماشاءاللہ. اہلا وسہلا مرحبا. سرمایہ جماعت بلبل قرآن حضرت مولانا قاری محمد خالد مجاہد صاحب حافظہ اللہ تعالی تشریف لائے. زیارت فرماؤ تے توجہ میرے ول کرو. آئیے توجہ کرنا. حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم. تسی بار بار جو توجہ سجے کبے کر دے تے موشن ٹوٹ جاندے. اور میں نو بات یاد آئی ساڑھے علاقے دے نا یہ ایم این اے تاندلیاں والے دے نوے ایم این اے بنے تے سفر کر رہے سی. ڈرائیور گڈی بڑی سپیڈ میں چلا رہے سی. توجہ کرنا. چلاندے نا اگے کوئی چیز آگئی بریک لگی نا ڈرائیور کہن لگیا جائی موشن ہی توڑ دیتے ہی. تے میں نے صاحب کہن لگے ہون کی بن سی. تے میں نے صاحب جدو نا ایک گل کی تھی نا ڈرائیور کہندا جی موشن ہون دوبارہ بنانا پینا ہے. کہندا پیسے پھاد تے نواں پوا لا. حضرات آئیے توجہ کیجئے. قاری صاحب کہہ رہے ہیں نواں پوا لینے ہاں تو اس توجہ کرے کہ انشاءاللہ نواں پہ جانا. توجہ کرنا. حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دیاں نعتاں رابطہ قرآن پڑھئے. اللہ فرماتے نے کما ارسلنا فیکم رسولا منکم یتلو علیکم آیاتنا وَيُزَكِّيكُمْ وَيُعَلِّمُكُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُعَلِّمُكُمْ مَا لَمْ
تکونوا تعلمون۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں، کیسی میرے پیغمبر دی عظمت ہے، کیسا مقام میرے پیغمبر دا۔ انہاں چار آیتاں دا ترجمہ انج محبت نال کر لئیے۔ ربا تیرا نبی نال پیار ویکھیا، سب نالوں سونا تیرا یار ویکھیا۔ ربا تیرا نبی نال پیار ویکھیا، سب نالوں سونا تیرا یار ویکھیا۔ ذکر کی کراں میں او تے حسن و جمال دا، جگ وچ شانی نہیں کوئی آمینہ دے لال دا۔ ذکر کی کراں میں او تے حسن و جمال دا، جگ وچ شانی نہیں کوئی آمینہ دے لال دا۔ جگ سارا او دا تابعدار ویکھیا، ربا تیرا نبی نال پیار ویکھیا، ربا تیرا نبی نال پیار ویکھیا، سب نالوں سونا تیرا یار ویکھیا۔ اور بڑا محبت بھریا جملہ اسٹیج دی توجہ چاہواں گا، محبت نال سماعت فرمانا۔ اما عائشہ دا حجرا جنت دا ٹکڑا، اما عائشہ دا حجرا جنت دا ٹکڑا، اس حجرے وچ سونا وسوہا والا مکھڑا۔ اما عائشہ دا حجرا جنت دا ٹکڑا، اس حجرے وچ سونا وسوہا والا مکھڑا۔ یاراں نال سوتا اوتھے یار ویکھیا، یاراں نال سوتا اوتھے یار ویکھیا، ربا تیرا نبی نال پیار ویکھیا، ربا تیرا نبی نال پیار ویکھیا، سب نالوں سونا تیرا یار ویکھیا۔ اللہ فرماتے نے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا۔ اذ بعث تو مراد میرے پیغمبر دی ولادت، میرے پیغمبر دی بعثت ہے۔ رسولا تو مراد میرے پیغمبر دی رسالت ہے۔ اللہ کو اکبر، بڑے بڑے رسول آئے، بڑیاں بڑیاں عظمتاں لے کر کے آئے۔ قرآن نے نقشہ بیان کیتا، اللہ فرماتے نے تلک الرسل فضلنا بعضهم علی بعض منهم من کلم اللہ ورفع بعضهم درجات۔ اللہ کو اکبر، اللہ فرمایا بڑیاں بڑیاں فضیلتاں والے رسل اس دنیا تے آئے، اور کئی ایسے اللہ تے رسول جنہاں نال اللہ خام کلام ہوئے۔ اللہ کو اکبر، نبی آمدے رہے، میں قربان جاواں، کوئی نبی آیا، کوئی رسول آیا، وہ دی رسالت چل دی رہی۔ دوسرا رسول آیا کائنات والیو، کسے رسول دی رسالت ہے وہ دی بستی تک محدود ہے، کسے رسول دی رسالت ہے کائنات والیو دے شہر تک محدود ہے، کسے رسول دی رسالت ہے وہ دے علاقے تے قوم قبیلے تک محدود ہے، کسے رسول دی رسالت ہے وہ دے ملک واسطے نام محدود ہے۔ لیکن جدوں میرے تیرے پیر دیاں واریاں آئیاں، اللہ فرماتے نے قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ اللہ اکبر، اللہ میرا پیغمبر سارے جہان واسطے رسول بن کے آیا۔ اللہ اکبر، اللہ اگے اللہ فرماتے ہیں رسولا من انفسہم، انفسہم تو مراد ہے میرے پیغمبر دی بشریت ہے، رحمت کائنات بشر بن کے آئے میرے پیغمبر۔ بولو ذرا گاڑ کے ڈر دے کیوں؟ میرے پیغمبر بشر بن کے آئے، میرے پیغمبر بشر بن کے آئے، پر کیسے بشر بن کے آئے؟ اللہ کو اکبر، اللہ کلے بشر ہی نہیں بن کے آئے، سید البشر بن کے آئے۔ اللہ کو اکبر، اللہ معراج والی رات ہے میرے پیغمبر نو کائنات دے رب نے آسماناں تے بلایا، ستے زمیناں میرے پیغمبر دے پیراں دے تھلے، ستے آسمان میرے پیغمبر دے پیراں دے تھلے۔ میرا پیغمبر
پیغمبر 14 طبقہ تو پر چلا گیا اور کس مقام تے پہنچیا؟ اللہ فرماتے ہیں عند سدرۃ المنتہی عندہا جنت المأوی۔ رحمت کائنات 14 طبقہ تو پر چلے گئے، توجہ کرنا، اللہ اکبر، سارے انسان میرے پیغمبر تو نیچے، سارے حیوان میرے پیغمبر تو نیچے، اللہ اکبر، ساری مخلوقاں میرے پیغمبر تو نیچے، میرا پیغمبر 14 طبقہ تو پر چلا گیا۔ جدوں میں اپنے پیغمبر نو 14 طبقہ تو پر ویکھنا، میرا پیار تے میری محبت کہندی ہے طاقتی شان والیا فلکاں تے جان والیا، طاقتی شان والیا فلکاں تے جان والیا، توجہ کرنا، طاقتی شان والیا فلکاں تے جان والیا، شان تیری بلے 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 بلے، شان تیری بلے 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 بلے، تسی بھی کہہ لو شان تیری، شان تیری، شان تیری بلے بلے۔ میں کہنا سارے آمدی زبان تے جملہ دے، جلسہ مکے بٹرام دے لوگ پوچھنے، رات فیصلہ بات نے طالب علم آیا، وہ کی پیغام دے کے گیا، انہوں جواب دے اندر کئیوں بار بار کہندہ سی شان تیری بلے بلے، شان تیری، شان تیری بلے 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 بلے، رب بھی سلام کھلے، شان تیری بلے بلے، رب بھی سلام کھلے، دشمناں دے پیراں پھلے، چادراں وچھان والیا فلکاں تے جان والیا، طاقتی شان والیا فلکاں تے جان والیا، اور تذکرے نعام تیرے، عام تیرے، عام تیرے، تذکرے نعام تیرے، اللہ اکبر، میرے پیغمبر دا تذکرہ، میرے پیغمبر دا تذکرہ ربیع الاول دا محتاج نہیں، ربیع الاول کوئی میرے پیغمبر دا تذکرہ، ربیع الثانی کوئی میرے پیغمبر دا تذکرہ، جمادی الاول کوئی میرے پیغمبر دا تذکرہ، جمادی الثانی کوئی میرے پیغمبر دا تذکرہ، رجب کوئی میرے پیغمبر دا تذکرہ، شعبان کوئی میرے پیغمبر دا تذکرہ، شوال کوئی رمضان کوئی میرے پیغمبر دا تذکرہ، زکاة کوئی میرے پیغمبر دا تذکرہ، ذوالحج کوئی میرے پیغمبر دا تذکرہ، محرم کوئی میرے پیغمبر دا تذکرہ، سفر کوئی میرے پیغمبر دا تذکرہ، بٹڑا کوئی میرے پیغمبر دا تذکرہ، سیال کوٹ کوئی میرے پیغمبر دا تذکرہ، پنجاب کوئی میرے پیغمبر دا تذکرہ، پاکستان کوئی میرے پیغمبر دا تذکرہ، ہندوستان کوئی میرے پیغمبر دا تذکرہ، ایشیا کوئی میرے پیغمبر دا تذکرہ، افریقہ کوئی میرے پیغمبر دا تذکرہ، عرب کوئی میرے پیغمبر دا تذکرہ، اور لوگوں اکل قدیس دا امام تے یقین ہے، وہ تھا پھا نہیں جتھے میرے پیغمبر دا نام نہیں۔ اللہ اکبر، اسے وقت میں محبت نہ کہنا چاہنا، تذکرے نعام تیرے، عام تیرے، عام تیرے، تذکرے نعام تیرے، ہوندے صبح شام تیرے، تذکرے نعام تیرے، ہوندے صبح شام تیرے، بادشاہ غلام تیرے، بکریاں چران والیا فلکاں تے جان والیا، طاقتی شان والیا فلکاں تے جان والیا، اور کڈا سونا نام تیرا، نام تیرا، نام تیرا، کڈا سونا نام تیرا، اچا ہے مقام تیرا، کڈا سونا نام تیرا، اچا ہے مقام تیرا، ہر کوئی غلام تیرا، آیتاں سنان والیا فلکاں تے جان والیا، اللہ اکبر، رسولم من انفسہم، میرے پیغمبر بشر بن کے آئے، کلے بشر نہیں بن کے آئے، سید البشر بن کے آئے، اللہ اکبر، میں قربان جاواں، میں پوری آیت تو کمل نہیں کر لگا، آخری بات کرنا چاہنا، اللہ فرماتے ہیں یاتلو علیہم
آیاتی ہی اے دے تو مراد میرے پیغمبر دی تلاوت ہے اللہ کو اکبر اللہ اے دے تو مراد میرے پیغمبر دی تلاوت ہے میں قربان جاواں ماشاءاللہ سی بھی تلاوت کرنے ہیں کہ نہیں اللہ کئی ایسے لوگ جنہ سال سال قرآن پاک کھول کے نہیں ویکھنا ہوندا رمضان دے مہینے دن شرط لگائی ہوندی میں بہتا قرآن پڑھیا کہ توں پڑھیا مڑ کے سارا سال قرآن پاک کھولیا پورا سال قرآن پاک نو ویکھیا اللہ میں قربان جاواں اور جس نبی دا کلمہ پڑھیا جس نبی دا جشن ولادت منایا جس نبی دی آمد دی خوشی دے اندر بازار سجائے جس نبی دی آمد دی خوشی دے اندر جھنڈیاں لگائیاں اس پیغمبر نو تے تلاوت دے پیار اننے وہ پیغمبر تے تلاوت کر دے بھی اننے نے تلاوت سن دے بھی اننے نے اللہ کو اکبر اللہ میں کیا کرنا اور میں جس پیغمبر دا کلمہ پڑھئے اللہ دی قسمیں ہوتے سینے تے رب نے قرآن نادل کیتے ساری زندگی میرے پیغمبر نے قرآن نل وفا کیتی ہے میرے پیغمبر قرآن سنتے بھی رہے سنامتے بھی رہے میرے پیغمبر نے قرآن پڑھ کے اپنے زخمات تے مرم رکھیا میرے پیغمبر نے قرآن پڑھ کے اپنے صحابہ نو تسلیاں دتیاں اللہ کو اکبر اللہ میرے پیغمبر کدی قرآن پڑھتے نظر آمدے نے کدی قرآن سنتے نظر آمدے نے آئیے ایک حدیث پڑھ کے بات ختم کرنا چاہنا صحیح بخاری دی روایت تے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ خطان کو بیان کر دینے حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے صحابی بیان کر دینے رحمت کائنات علیہ السلام تشریف لا کر کے آئے آپ فرماتے ہیں عبداللہ گل سنے میں نو قرآن پڑھ کے سنا اللہ کو اکبر اللہ حضرت عبداللہ کہندے نے سونیا میں قرآن پڑھا اللہ قرآن تے تو کھاڑے تے نادل ہوئے اللہ کو اکبر اللہ میرے آقا فرماتے نے عبداللہ آج میرا دل کردہ پہ قرآن تو پڑھے محمد سامنے بیٹھ کر کے سنے صلی اللہ علیہ وسلم اور لوگوں قرآن پڑھیا کرو قرآن سنیا کرو میں تے کیا کرنا جدوں بندے دے رشتے دار چھڑ جام دینے جدوں بندے دے سجن یار چھڑ جام دینے جدوں بندے دے بیوی بچے چھڑ جام دینے جدوں بندے دے زخمات تے مرم رکھن والا کوئی نہیں کھندا جدوں بندے دے دکھ وڈان والا کوئی نہیں کھندا قرآن پڑھیا کر قرآن تیرے زخمات تے مرم رکھ دے قرآن پڑھیا کر قرآن تیرے دل نو قرار دین دے قرآن پڑھیا کر قرآن تیرے دل دی بخار بن جام دے اللہ کو اکبر اللہ میں قربان جاواں میرے آقا فرماتے ہیں عبداللہ میں نو قرآن تے پڑھ کے سنانا حضرت عبداللہ فرماتے نے میں سورہ نساء دیاں تلاوتاں شروع کر دیتیاں پڑھ دیاں اس مقام تے پہنچے نا وَكَيْفَ إِذَا جِئْنَا مِن كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ وَجِئْنَا بِكَ عَلَىٰ هَٰؤُلَاءِ شَهِيدًا اللہ کو اکبر اللہ میں قربان جاواں اس آیا مبارکہ دے اندر قیامت دے دن دا ذکر آیا میرے پیغمبر فرماتے ہیں عبداللہ بس کر جا ہن میرے کولوں قرآن سنیا نہیں جا رہیا حضرت عبداللہ فرماتے ہیں میں نظراں چکیاں اپنے محبوب دا مکھڑا ویکھیا میں ویندا کیاں میرے پیغمبر نے رو رو کر کے اپنی داڑھی آنسواں نال تر کر لیے اللہ کو اکبر اللہ کیوں میرے پیغمبر نو تلاوت نال پیار بڑھائے یاتلو علیہم آیاتہ ویزکیہم اے دے تمرات میرے پیغمبر دی طہارت ہے ویعلمہم اے دے تمرات میرے پیغمبر دی تعلیم ہے الکتاب تمرات قرآن پاک ہے والحکمت تمرات میرے پیغمبر دی حدیث ہے وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ اللہ کو اکبر اللہ یہ دے تمرات میرے پیغمبر نے آ کر کے جڑا جہالتاں دا خاتمہ کیتا اللہ کو اکبر اللہ رحمت کائنات نے آ کر کے محبت دے پھل برسائے میرے پیغمبر نے آ کر کے پیار تے محبت دی دعوت دیتی اللہ کو اکبر اللہ رحمت کائنات علیہ السلام دیاں 9 صفتاں اللہ نے قرآن پاک دی اس آیت دے اندر بیان کیتیاں اللہ میں اپنے پیغمبر دی نعت پڑھا
اللہ دی قسم قرآن پاک دے ہر پارے دے اندر قرآن پاک دیاں ایتاں میرے پیغمبر دیاں نعت پڑھ دیاں نظر آندیاں نے اسے واسطے کسے پوچھن والے پوچھیا ماں عائشہ کولوں ماں جی سونے دا کردار دسو نا میرے پیغمبر دا اخلاق دسو نا ماں عائشہ فرماندیاں نے کیا قرآن نہیں پڑھیا کہندا جی قرآن تے پڑھی دے فرماندیاں نے قرآن پڑھدا جا تینوں میرے محمد دا کردار نظر آندا جائے گا صلی اللہ علیہ وسلم اور لوگوں اس پیغمبر دی نعت ہے اس پیغمبر دی عظمت ہے اس پیغمبر دا مقام ہے آئیے میں بات سمیٹن لگیاں میں جی دی نعت شروع کی دی ہے اللہ دی قسم کائنات دے رب نے انہیں ڈالا بنائے میرے پیغمبر دنیا تے نہیں سنائے پوری کائنات تو اللہ میرے پیغمبر عالم ارواح دے اندر پوری کائنات تو اللہ میرے پیغمبر بی بی آمینہ دی گودی دے اندر پوری کائنات تو اللہ میرے پیغمبر دا بچپن پوری کائنات تو اللہ میرے پیغمبر دا لڑکپن پوری کائنات تو اللہ میرے پیغمبر دی جوانی پوری کائنات تو اللہ میرے پیغمبر دی نبوتوں پہلے والی زندگی نبوت تو بعد والی زندگی ساری کائنات تو اللہ میرے پیغمبر دی فجر ظہر عصر مغرب عشاء تہجد اشراق ساری کائنات تو اللہ میرے پیغمبر دا چلنا بیٹھنا اٹھنا لیٹنا سونا تے سون تو بعد بیدار ہونا پوری کائنات تو اللہ میرے پیغمبر دے صبح تے شام پوری کائنات تو اللہ میرے پیغمبر دے دن تے رات پوری کائنات تو اللہ میرے آقا علیہ السلام بدر دے اندر پوری کائنات تو اللہ احد دے اندر پوری کائنات تو اللہ میرے آقا خار دے اندر پوری کائنات تو اللہ مزار دے اندر پوری کائنات تو اللہ اور میرا ایمان ہے میرا عقید ہے میرے آقا جب تک زندہ رہے پوری کائنات تو اللہ آج رات دے انور دے اندر آرام کر رہنے پوری کائنات تو اللہ اور کل قیامت دا دن ہوئے گا آقا خود کوثر تے تشریف فرما ہونگے پوری کائنات تو اللہ نظر آنگے اللہ اکبر اللہ کیسے اللہ میرے پیغمبر ہے اللہ اکبر اللہ کنی عظمت میرے پیغمبر دی لوگو گل مکدی مقامہ رتبہ کمال آقا دا کار بے مثال آقا دا ایک باری سارے سبحان اللہ کہو جڑے ماشاءاللہ تھک گئے نے کہو سبحان اللہ ہم سارے تھکے بیٹھے جائیں رتبہ کمال آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا گھر بے مثال آقا دا جنت چلک جائے گا پیار میرے آقا دا رتبہ کمال آقا دا گھر بے مثال آقا دا غارام دے ویچ جا کے قرآن پڑھ دے رہے امت لئی دعاواں سرکار کر دے رہے قرآن دا خلاصائی کردار میرے آقا دا رتبہ کمال آقا دا گھر بے مثال آقا دا اللہ دا قرآن کی اعلان کر رہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفی ضلال مبین اللہ اکبر اللہ میرے پیغمبر دی عظمت اللہ دا قرآن بیان کر رہے میرے پیغمبر دی نعت رب دا قرآن پڑھ رہے اللہ تعالیٰ
سونے پیغمبر دی سچی محبت نصیب فرمائے، آپ دا سچا پیار نصیب فرمائے، آپ دی سنت دے مطابق ساری زندگی بسر کرم دی توفیق عطا فرمائے۔ آخر دعوایا الحمدللہ رب العالمین۔